جڑیاں دعاواں ساڑے دلاں زباناں تے نہیں آ سکیاں تو دلاں دے راز بہتر جاننے رحمان اللہ کریم اللہ او ساڑیاں نیک حاجتاں جلد اور جلد پوری اے رحمان اللہ کریم اللہ اگر کو کم علم والا بندہ محمد علی رکھیندا ہے علی بادشاہ دے علم دا صدقہ مالک ساڑے علم وچ اضافہ فرما رحمان اللہ اگر کو مومن بے گناہ کہہ دیے رضا شہنشاہ دے بابے دی قید دا صدقہ مالک بے گناہ کہہ دیا انہوں کہتا تو رہا فرما رحمان اللہ کریم اللہ شبیر جیسے نمازی دی عظمت دا واسطے سنو نماز پڑھن دی قائم کرن دی توفیق عطا قرآن دی عظمت دا واسطے سنو قرآن سنن دی سمجھن دی عمل کرن دی توفیق عطا رحمان اللہ سڑے باہر میں آقا دا جلد ظہور فرما سنو اپنے امام دی زیارت و مشرف فرما رحمان اللہ اسی امام دی عظمت دا واسطے سنو اپنے امام دی فوج شمال رحمان اللہ جڑیاں دعاواں ساڑیاں زباناں تے نہیں آ سکیاں او حاجتاں اس پاک دروازے دا صدقہ جلد قبول منظور فرما اللہ صلی اللہ محمد و آل محمد خاندان بلند آواز نال درود پڑھو ماشاءاللہ جتنے بیٹھے ہو مولا دی محب مولا دی عطار تقریباً جتنا بھی ٹائم بھائی عاشق شاہ دسے انشاءاللہ اسے وقت دیج حاضری ہو سی میں دیکھ رہے ہیں جو بڑی دور دور تو بھی عزادار مولا دے مومن مولا دے ماتمی آئے بیٹھے ہو سارے میرے واسطے میرے واجب القدر چہرے تشریف فرماؤ کوئی ذاکری دعوے نہیں اے او دروازہ ہے بھائی غلام عباس جتھے انبیاء دے بھی تاج لتھے ہوئے بس دعا دا حصہ جنہی گل میں شروع کرن لگا انشاءاللہ قبر دیاں کندہ تئیں بھی تو سمے کو دعا کریں سو گالی وہ ہیں جڑیاں 1400 سال تو ہیں لیکن یہ جڑے چھوٹے بچے وچ مجلس دیان دیں انہاں دا ذہن کرن واسطے ایو جیاں تاریخاں دوران ماشاءاللہ صبح دی مجلس کافی بندے حاضری دے گئے اے ایسا دروازہ ہے اس دروازے تے ہر منگن والے نو او سائیں اپنا اپنا حصہ عطا کریں ملی گیا ہم نے بابا جی اللہ پوترہ پوتریاں دے شہر کری بولی میں نو ہون تک بھی جہاں دے 7-8 سال ہو گئے زندگی میں مولا اے خدمت دا صلہ تو ہنو دے سی انشاءاللہ جنہا تسا محبت مودت حسن ہے کہ ذاکران دی مومنین دی خدمت کریں دے ہو اس دا اجر انشاءاللہ تو ہنو قبر اچھ پتہ دے سی کہ جڑے بندے محبت حسین اچھ ایک مومن سمجھ کے ایک مومن نو ایک قدم دا سہارا چڑے وے معصوم فرمیندنی میں سمجھے ڈامی آگی دیگر میں حسین نو سہارا دے بن گئے ہر روز دے ڈٹھے چہرے میرے سامنے کوئی ذاکری دعوے نہیں یہ میں سبق سنان دی خاطر چند جملے فضیلت دے اس تو بعد ذکر مصائب نالے کوشش ہوں دیئے جو جتھے جتھے بھی میرے اہل سنت بھراؤں دن میری مجلساں اور میرے ملاد کافی غور نہ سن دن انہاں دے وچوں کچھ خوشبو علم دیا لوگ پڑھتے ہی رہ گئے فقط پینگا تے دائی حلیمہ سیدادہ فقط پینگا دائی حلیمہ تے حسین دا نانا پینگے دے ویچ تے دائی پہ دے دی لوری میرا کہیں بنویندہ ہے جو میں سناما جو اے پینگا فقط رسول اللہ نو جھولے نہیں جلے دا رہا ایو پینگا علی المرتضی بھی استعمال علی المرتضی تو بعد کچھ اور بھی ہستیاں پینگا رسول اللہ والا استعمال کیتا ہے سارے دا موڑ ہے تو میں پینگے دی داست جی بسم اللہ زندگی ہونے قدردان لوگ بیٹھے ہو علمی گفتگو ہے میرا حصہ انشاءاللہ داد دا مل ویسی شریف ازاداروں ویلڈ میک تو سڈٹھا ہو سی ہر ٹیبل تے ہر دفتر دے چاچا جی ایک گیند نما فٹ بال نما پیاندہ ہوں تے پوری دنیا دا نقشہ ہے اس نقشے تے
ایک چھوٹا جا ملک ہے 1600 میل لمبا 600 میل چوڑا آج تو 3000 سال پہلے اس ملک کے عرب آکھیا گیا عرب دی سرزمین تے خانہ کعبہ کعبے دے سجے پاسے ہومن دی وجہ تو ایک چھوٹا جا ملک ہے جس نو یمن سدیا رہے جڑے عربی نال پیار کریں دے بھائی صاحب زندگیوں نے بڑا سفر کر کے آیا ہے تیری محبت تو میں گل شروع چکی تھی بڑا پیارا جی عزادار ہے کتب پر جہانیہ دا میں محرم میں پڑھے ہوئے 12 سال پہلے تے ماشاءاللہ بڑے اوکھے جے دور دے وچ عزاداری سامنے دے رہا دے تے مولا اجر دے سی انشاءاللہ اس عزاداریاں دا انہاں پھوڑیاں وچھائیاں دا یہ سانو ایتھے کم پتہ لگنا ہے لیکن اس ویلے پتہ لگنا ہے جدا سا قبر دے نال ہم کلام ہے حسین دا ماتم آران دا پہ اٹھی کے نہ دا استقبال کیونکہ مولا علی علیہ السلام فرماندے نے پیغمبر خدا نے فرماندے نے کہ اصل اور ساڑھے محب فرشتوں سے بھی افضل ہے فرشتے تا انہاں دے دروازے تے چکیاں چلیں دیں جب انہاں تے حکم چلیں دی شریف فضادارو اس ملک دے 3-4 چیزاں ایسیاں ہوئیاں جنہاں محبت علی نال محبت کی مودت کی وعدے نال پیار کیتا ہے میں دسنا چاہنا انہاں چیزاں دا اللہ نے رتبہ دنیا تے کیڑا بلند کیتا ہے سب تو پہلی ہستی عاشق رسول خواجہ اویس کرنی بس ایسا نہ ہی سن دے رہے ہیں خواجہ اویس کرنی ہائی صاحب جملے تو ہاری نظر خواجہ اویس کرنی بن عامر بن ناجیہ کرنی سب تو پہلا عاشق رسول ہے اس عاشق رسول دا وطن بھی ملک یمن ہے جڑے لفظاں دی قدر کر سکتے ہو جی ملک یمن دی چیزاں دسنی ہیں جنہاں رسول دے دروازے نال ایتھوں محبت کیتی اللہ انہاں دا رتبہ کتنا بلند کیتا ہے چاچا جی عاشق رسول پیغمبر اٹھا نہیں ہر دفعہ آندہ ہے ہر بار آندہ ہے دروازے تے جھک کے سلام کر کے واپس ویندا ہا تقدیر نال پیغمبر خدا گھر نہ مل دین ایک دہاڑے جو آئے اس پیغمبر خدا دے دروازے تے بوسہ دیتے ہیں گھر وہاں بچے کیتی سو ایک صحابی پوچھا ہے تو بھئی ڈٹھا ہے کئی بار آئے ہیں پیغمبر کو ملے بغیر ٹر ویندے اس دراز کیا ہے یار میں کو میری ماں دا حکم ہے جو میں شام تو پہلے اپنے گھر یمنے چ ونجنا ہے بندے دی آواز ماں دا حکم افضل ہے یا پیغمبر دی زیارت دے کہ آدھے کملہ نہ بن سیانہ بن جہاں دی عزت کریں دا نا ان دا حکم ہے لیکن جے کو ملن آدھا ان دا فرمان ہے جو سب تو پہلے ماں دا عدب چکر سب تو پہلے اس ہستی دا شکریہ ادا کرو جائے گودیے جو دہاں کو میرے دین دی تربیت دی ہے میری محبت دہاں کو مگن کیتا ہے ماں باپ دی عزت کیتا کرو جتنے بلائے علی علیہ ہر روز ماں باپ دا شکریہ ادا کیتا کرو جو ساکو علی والا بنا کے دنیا تے شریف ازادارو ٹر گیا ایڈا وڈا عاشق رسول ہے ایڈا وڈا محبت کریندا ہے پیغمبر نو ڈٹھا نہیں پتہ لگ گیا جو پیغمبر خدا دند زخمی ہویا جی بسم اللہ بھائی پیغمبر خدا دا دند زخمی ہویا بھائی جی پورے کرنے چ دوڑ دا توجہ جڑے لاپرواہی چ بیٹھے ہو علم خبریں کیا ہوندا ہے علم آل محمد دے دروازے تے سوال کہیں انہوں نے ملدا بھائی پیغمبر خدا دا دند زخمی پتھر چاہیے سو پورے کرنے چ دوڑیا لوگاں تو پوچھدا پے پیغمبر خدا دا کیڑا دند شہید ہویا سنایا ہی چو ہے روایا ہی چو ہے اعتراض ہی چو ہے توائن چو ہے توائن کی چو ہے کیڑا دند پیغمبر دا شہید ہویا ہے بندے آکھا ساکو پتہ نہیں اے یقین ہے پیغمبر دا ایک دند شہید ہویا ہے بھائی جب پتھر وہ چاہ کے اے پتھرہ دے نال ماتم کیتا ہے سو رسول دی محبت 6666 آیت ہے بھائی جب قرآن مجید دی کوئی ایک علماء مخالفت دکھاوے اللہ نے سگوں محبت نبی وچ اندے واسطے کیلا نازل چکی یہ نیا کہ جو ماتم بدت ہے مل کے بھی مل کے اللہ فتوہ نہیں دی
عزت ہے اللہ ڈٹھا ہے جو ماتم کریندا پہ خواجہ اویس کرنی دان تو وہ ہن جڑے باہر آ گئے اللہ انعام واسطے نرم غذا آسمان خواجہ اویس کرنی دا ملک یمن لمبی تحریر جڑی کی اونی پہ کرے کڑی نال کڑی مضمون دی مناونا چاہتا ہوں دوجی ہستی یمن دا ایک یمنی حقیق ہوندہ ہے پتھر ہوندہ ہے احجار تو پہلا حجر جوہراتی جو سب تو پہلا جوہر پتھرائی جو سب تو پہلا پتھر وہ یمن دا یمنی حقیقے جائے علی دی ولایت سب تو پہلے قبول زندگی ہم نے قدردان مجمع قدردان علی دی ولایت قبول کی تیس خالق دی آواز آن دی او یمن دا یمنی پتھر ہر مومن دے ہاتھ چ پتھروں سن کہیں دے ہاتھ چ فروزہ کہیں دے ہاتھ چ یقوت ہر پتھر دا فائدہ بھی ہو سی پتھر دا نقصان بھی ہو سی میں اللہ وعدہ پہ کریں دا تے میرے پیارے ولی دی ولایت دا اقرار کیتا ہے میں اللہ تیرے نال وعدہ پہ کریں دا ہر مومن دے پتھر پاون نال فائدہ بھی ہو سی نقصان بھی ہو سی تیرے پاون نال ہر مومن دا فائدہ ہی ہو سی نقصان کہیں دا نہ ہو سی جی بسم اللہ جی بسم اللہ یہ کوئی جسے دا کھڑان دیا جنہی چیزہ نے محبت علی تھا بہا چھوڑی اللہ انہوں نے بلند کیتا ہے تیسری چیز ہر روز اساں حدیث قصہ گھر چ پڑھ دے ہیں ان وچ ایک لفظ آتا ہے قصہ یمانی بھیجن یعنی یمانی قصہ جس چادر دے تھلے اللہ دا محبوب اور ان پانچ چادر اکٹھے ہوئے اس چادر دا اصلی ملک بھی وطن بھی یمن ہے ایک قصہ یمانی اس واسطے تاکہ مہندہ ہے چوتھی چیز موسن انسانیت بھجن سوا لکھ انبیاء دی لاج دھج علی اکبر دے پاک بابے دی سواری مرتجز محمون گھوڑے دا اصلی وطن بھی ملک یمن ہے بھئی لفظہ دی قدر کر سکتے پنجمی چیز جنہا میں وعدہ کیتا ہاں پنجمی چیز ہے پینگا حضور دا ساڑھے علماء پاکستان چیئے جو سندے رہنے ہیں دائی حلیمہ تے ڈوری تے پینگ نبی تے پھر لوری لیکن میں دسنا چاہتا ہوں جو پینگا آیا کہ تم ہاتھ بنوایا کہے ہاتھ جلایا کہے اگر سارے دا مجاز رہ لیتا جی بسم اللہ قدردان لو بیٹھو بھائی غلام بس دعائیں تو بڑی پیغمبر خدا دے ڈالے جناب عبد المطلب دے دورے حبشیاں یمن تے سیدادہ کیتا ہے حملہ کی تو نے یمن دے لوگ کھس لئی انہاں نو حکومت دی جو ملک اے ہر بادشاہ دے دروازے تے گئے حبشیاں ساڑھے تے حملہ کیتے ظلم کیتے تو سے ساڑھی مدد کرو امداد کرو ہر بادشاہ نے انکار کیتا لیکن ہر دروازے تو مایوس ہو کہ انہاں نو مدینے علیہ سیدہ دا دروازہ دس پیا بھائی ٹر دے جناب محمد مصطفیٰ دے ڈاڈے جناب عبد المطلب دے دروازے تے آکے جھک گئے جدہ جھکے سرکار فرمایا خیر تہیں کیوں آئے ہو اگر لگے جی ہر دروازے تو مایوس ہو کے آئے ہیں مہربانی کرو ساڑھی مدد کرو ساکو یمن دی حکومت واپس دوا دیو چاچا جی جیڑے طریق دان لوگ بیٹھے بزرگ توڑیاں دوائیں دا طالباں شریف اللہ دارو سرکار نے اعلان کیتا اپنی فوج بہت بڑا جرار وسیع لشکر بنے بھیجیا ونجو انہاں دی جا کے مدد کرو یمن دے وچ جناب عبد المطلب دی فوج آئی جناب عبد آنکھے جناب دے بھیجو آئے انہاں حبشیاں دا ناکمو ایک کر کے نہ بھیجی صاف کیتا یمن آلیاں حکومت واپس دوا دیتی جدہ یمن آلیاں حکومت واپس آئی اللہ دا ادا کریں دیں تے مدینے آلے پاسے مکہ آلے پاسے کھر کے دعا ہی پہ کریں شکریہ ادا پہ کریں دیں جناب محمد مصطفیٰ دے ڈالے دا تے جدہ پیغمبر خدا دنیا تے آئے 40 سال بھائی غلام عباس سے نہ منوایا ہے کردار منوایا ہے 40 سال بعد اعلان نبوت کیتا ایک خط یمن والے پاسے جو اللہ بھی حق ہے تے میں نبی بھی حق ہاں اسلام قبول
بھائی جی ایک خط آ گیا یمن وچ، بس آخری جملے، خط آیا، بندے خط پڑھیا، بادشاہ وقت دا ممبر تے بیٹھا ہی، تخت تے بیٹھا ہی، نال رہایا وزیر امشیر نبی آئے دنیا تے انہیں اسلام دی دعوت بھیجی ہے جی، پڑھ کے سناؤ یہ لفظاں تے غور کرے، پوری تقریر تہاڈے ذہن وچ محفوظ ہو گئی سی جی۔ ایک پیغمبر آئے، کون؟ محمد ابن عبداللہ ابن عبد المطلب، جڑے چٹیاں داڑیاں والے بزرگ ہیں نا، انہاں کان بنے، انہاں کہ بیٹا تھکا نہیں تے ایک بار وقت نہ چاہ جی جناب محمد ابن عبداللہ ابن عبد المطلب چٹیاں داڑی والے بابا جی ایک بائے دا موڑا ہلا ہلا کے آندے نے اے اوندا پوترا نہیں جے دی جوتی دی خرات اسا یمن دی اشائیاں پہ کھاندے ہیں آفری بابا تیری سمجھ تو سمجھ جی بسم اللہ جی بسم اللہ اللہ جناب اے بھی سچے، انہاں دا بابا بھی سچا، انہاں دا ڈاڈا بھی سچا، پورا یمن آج بھی علی دی محبت ہے ممنون ہے، یہ پورا ملک شیعہ ہے۔ اتھاں پیغمبر دے ڈاڈے دی انہاں دعوت کی تھی، شکریہ ادا کرن واسطے تہاڈی مہربانی سا کو وطن واپس دعایا نہیں۔ پیغمبر خدا دے ڈاڈے جناب عبد المطلب آئے، تساں پاکستان وچ بھی کافی سارے شہر ہیں، ڈھیر ساریاں یہ ساڑا چھنگا مانگا ہے، اتھو دی لکڑی بڑی مشہور ہے، یہ ساڑا شرکپور شریف ہے، اتھو دے آندے نے وہ غلام شامن بڑے عالمی ہے، اکراکری دے حوالے نال بڑا مشہور ہے، چنیوڑ دا علاقہ فرنیچر دے حوالے نال بڑا مشہور ہے۔ اس طریقے مشہور بازار ہن یمن شہر دے وچ۔ پیغمبر ڈاڈے جناب عبد المطلب دی پری ندید چاچا جی پچھو بے کے دعا تیری بات چاچا ایو جی گفتگواں ہر روز ممبرہ تے نہیں ہوں دیا، لیکن کیا کریے جیڑی گفتگواں کرنے والے لوگ ہیں نا انہاں دی لکھاں نال نیازاں ہیں نا، ساڑھے جہاں مسکین بندے تو انہوں نے پڑھا نہیں سکتے۔ زندگی میں ہر مومن مرد دے کے ہر اپنے بھائی دے کے گزارش اپیل کریندہ رہنا جو اہل بیت دے محبت دے وچ جڑیاں کتاباں لکھی ہوئی ہیں اللہ دی قرآن دی تفسیراں دے وچ جا کے علم حاصل کیتا کرو، دنیا دا علم ایتھے رہ ہونے علم وہ ہے جڑا انہاں دی محبت مودت وچ ہوے۔ بھائی جی جناب عبد المطلب نے ڈٹھا ایک بازار دے وچ مستری پینگا پہ بناتا ہے، پینگے تے پئی دید جناب محمد مصطفیٰ دے ڈالے دے قدم رک گئے، مصری دے پاس دے کے آندے نے میں اتھو دا نہیں، میں عرب دا، میرا نام جناب عبد المطلب ہے۔ انہاں کہا جی سائیں توڑا نام ہر روز سن دے رہاں دیا، توہاڑی مہدی دکان تے آکے رک گئے ہو۔ سرکار فرمایا ایو جا دے جنہا اللہ دے جہانے چتائیں بنوایا ہی کوئی نہ ہوگے۔ آدھا سائیں سرکار فرمایا کچھ ملتا ہی ہیرے جو حرات رہا ان دی ڈنڈی تے لکھے چاہازہ محمد مصطفیٰ۔ زندگیوں میں جی بسم اللہ جیڑے علم نال محبت رکھے دے ہوئے ان دی ڈنڈی محمد مصطفیٰ۔ بھائی پینگا بن گیا، پینگا آ گیا، رسول دے ڈاڑے دنیا تو ٹر گئے، پیغمبر خدا دنیا تے ظہور ہویا ورود ہویا، پیغمبر خدا اے پینگا استعمال کیتا جڑا ڈاڑے بنوایا، جڑے ضعیف بیٹھے خصوصاً انہوں دا حق بن دے دعا دا۔ پیغمبر خدا تو بعد 13 رجب مولا علی علیہ السلام کو تحفہ بھیرا نے دیتا، دس سالہ دی گل نا، بھیرا نو بھیرا تحفہ دیتا سیدادہ، وہ پینگا ڈاڑے عبد المطلب اللہ۔ علی بادشاہ تو بعد دنیا تے آئی، بابے نے اپنے وڈے پتر نو یہ پینگا تحفے چ دیتا۔ زندگی ہونے جڑے قدر کر سکتے ہو لفظ حسین بادشاہ دنیا تے آئے، بڑے بھیرا چھوٹے بھیرا نو یہ پینگا تحفے چ دیتا۔ بھائی شہزادہ امام حسین علیہ السلام دی شادی جناب سید الساجدین دنیا تے آئے، شہزادہ علی اکبر دنیا تے آئے، انہوں نے نہ ملا، جناب رباب تحفہ دیتا، جناب عبد المطلب والا پینگا امام حسین رباب دے چھوٹے پتر نے دیتا، وڈے نہیں دیتا، اس واسطے نہیں دیتا او بھی علی ہے، او بھی علی ہے، اے بھی علی، ایک دے کول نانے محمد علیہ حسن دا تحفہ، دوجے دے کول علی علیہ تحفہ
تحفہ حسین چاہتے ہیں جو اے میں چھوٹے بابل حوائج علی اصغر کو تحفہ نہ لیا تحفہ مل گیا شہزادے دی اپنی قسمت طریقہ چ ملتا ہے 9 دی یا 18 دی سید کا جھولا وطن باقی جتنی دیر پینگا جھولیندہ رہے علی اصغر زندگی میں بڑے قدردان لوگ بیٹھے ہو بدولیاں دھیاں راضی ہونے جتنی دیر چاچا رباب دے چاند پینگا جھولایا ہے وہاں سفر آئے 6 مہینے کربلا دے چیو پینگا جی بسم اللہ ہائے ہائے میرا بھائی پہ آندہ ہے میری سین رباب دا پوری زندگی دا مسافر پتر ہے ماں دے پیوں دے ہتھا تے دنیا شالا وسو پہ بھئی بڑے درداں لے لوگو نتول دیا دیا دعا کری کہ وجنے دنیا دا دیکھو سیدہ پینگے دے چو حسین دا سونہ پتر پہ آہا یا یکدم حسین دی آواز بلند آئی کوئی ہے جڑا میرے بعد میری بھیڑاں دے برکے بچا دے کوئی ہے جڑا میرے دھیاں دے پردے بچا دے یہ آواز پینگے چو شہزادہ علی اصغر سنی پینگے دے چو تڑف کے نکلے ارکا دے سہارے باہر ونجن دی کوشش پہ کریں دے ماں دی پیتی پتر کو چایا لبا تے بوسا دی تیسن اصغر دی تس سے بھئی تس سے لب پہ ہل دن اس اللہ کے آلے و بانکا ہولی ہولی آواز پہ آندی بابا میرے اکبر بھیرا دے قاتلہ تو مدد نہ مانگا جا میں چیندہ شاءاللہ واسو ہوں دے تو لفظ نہ جی چاچا ہوں دے تو لفظ نہ جا میں بھئی غلام عباس مزدوراں راجرونیاں بڑا ماتم ہویا شبیر خیمے آئے ڈٹھا کیا نے جناب رباب علی اصغر کو مٹی تلے کے بیٹھی زانو ہلیں دی پئی شبیر دی آواز آن دی رباب یہ جو پتر مٹیاں دے دہت تا نہیں ہوتے ہاتھ وقت دی دراز نہ تھی وہ جڑے ویلے غربتی اصغر پی گئے چارام نہیں کرتا شریف عزادار و امام اے بھی تیارے ہاں سردار اے بھی تیارے بھئی امام پتر کو ہتھا تے چایا میرے اصغر ٹر دیں اس طریقے گڑائیاں لے لے کے لے پاسے اشارے کیتے سو حسین دی آواز آ دیئے رباب گھن ونجا میں امام روح نال پیڑے دیئے طریقہ لے لکھا ہے جو امام پوچھ دے رہے بی بی دی آواز آ دیئے علی اصغر تو ہاڑے کو لو چنگا ہے علی اکبر لو چنگا ہے غازی نہ لو چنگا ہے گھن ونجو اللہ توڑے میرا حصہ ہی رل ونجے بھائی جن حسین پتر کو چاک کے ٹرن لگے جناب آ گئی ہاتھ بان کے دی سردار میں لہنی پئیاں جتنی امامہ پتر میدان لے پاسے ٹو تیار کر کے ٹورے میں کو اتنی اجازت دیو میں پتر کو تیار کرا شبیر فرمایا گھن پتر کو تیار کر دل دی حسرت پوری کر اس اللہ کے آلے ماں دور چولے کو آکے سامنے گھن آئی جدہ پتر امام دے حتہ تے آئے نئے حسین ڈٹھا کیا ہے ریشمی رمال بدھوئے امام دی آواز آن دی ریشمی رمال کیوں بدھا نے رو کے آن دی مولا کوئی ستمی دے دین دا لال نشان لگا بدھائے حسین رمال ہٹا کے پتر دے گردن تے بوسا دے کے فرمیندے نشانیاں پہلے لگ گئی ٹر پہ میرا سردار مہربانی چکرو میری ایک حسرت دے میں آرزو پہ کریں دیا مل پوے تا میرے اصغر نو پانی ضرور پلاوے آئے آواز آنی تینے پتر کی تے منگسان تے رونی کیوں پئییں بی بی دی آواز آن دی حسین بادشاہ تو ہڑے نانے دی شریعت یاد آ گئی ہائے رباب اس اوکھے ٹائم میں کیڑی شریعت یاد آئی رو کیا دی مولا تو ہڑے نانے دی شریعت دا مسئلہ ہے جیڑی شاید پسنا ہوئے انہوں پانی ضرور پلاؤ پیوے نہ پیوے آفرین یا غلی دیا دیا رادیوں نے دنیا دا کوئی گل نہ دیکھو میری توقع تو زیادہ مغان ہو گئی جیڑی شاید پسنا ہوئے جی بسم اللہ میں لاکھ بری پڑھتا مومن جیڑی شاید پسنا ہوئے اس نو پانی ضرور پلاؤ پیوے نہ پیوے ہوندی اپنی مرضی امام ٹر پہ مسلمانہ ایک کتاب شہزادہ علی اصغر وہ کتاب دے وچ ایڈا وڈا مصائب لکھا جو میں پوری رات روندہ رہ گیا اس واسطے رونا گائے سیدان تو صحیح چھوٹی اولاد آلے اور شہزادہ علی اصغر کتاب آلے لکھا ہے جیڑا تیر ترائے پھلا انہیں رباب ہے نا وہ فقط ترائے پھلا تیر نہیں زہر علودہ سیدادہ تیر رہا
17 نوکاں والے تیر نال جناب دا تیر سی جڑا جناب غازی دی اکھ وچ ماریا کہ سوال مومن برداشت نہیں کر سکتے اے صلاح کیا لو سیما باس رضوی صاحب پڑھ دے پہن کربلا کا ہمیشہ میں ایک بار گیا دے نالو مجلس سنین انہاں دے جملے نے اللہ انہاں دے درجات بلند کرے دامن اہل بیت نالو ہون سید پہ پڑھ دے جڑا تیر حرمل مارا ہے علی اصغر دی گردن وچوں نکل کے حسین دے بازو وچ نہ لگدا جڑے پاسے تیر ویندا رباب دی محنت اسے پاسے ٹر ویندی اور شریف عزادارو علی اصغر دی گردن وچ تیر حسین اپنا بازو جدا کیتا ہے مٹھا کیا ہے منہ گردو ہتھاں تے ایویں تیرے چ ہاتھ پایا یا اللہ دی زمین ہلی ہے آسمان ہل گئے نے چھوٹی اولاد والے ولی اصغر دے تسے لب ہلے ہولے ہولے آواز علی بابا مہربانی کرو وجہ تیر نہ چھکے شبیر دی آواز دی کیوں میں ڈلال ہولے ہولے آواز دی بابا مہربانی کر آج سارے نبیاں نو دعوت دے تواڈا صبر ویکھ میری اماں دا حوص بسم اللہ کرا یار کڑے مذہب اس ماتم جائے دے میری اماں دا دیکھنا امام دی آواز دی نبیاں دی قطار لگ گئی تیر چھکا تسے لب ہلا کیا دے نا بابا ہن میرے ڈاڈے علی کو سڈو انہاں تے سوال کرو بابا خیبر دا دار پٹنا سوکھائے یا اسی داری چوتی بسم اللہ کرا بطول دیا دیا راضیوں نے امام دی آواز آدھیے میرا بابا نجب چھوڑ گیا ہون تیر چھکا تسے لب ہلا کیا دے بابا ہون میری نکھے پاسے علی ماں زہرا نو بلاؤ امام دی آواز آدھیے میری اماں بکیا چھوڑ کے کربلا دے ڈراک لے جوائن بھی کریں دیئے ہون تیر چھکا تسے لب ہلا کیا دے بابا جان اسی ذات راضی جی میں دل حاوی کرو امام نے نادے علی پڑھ کے تیر چے ہاتھ پایا کربلا دی زمین ہلیے اے صلاح کیا لے حسین تیر شروع کیتا ہے صغیر چپ کرنا شروع کیتا اے صلاح کیا لے حسین دے ہتھا دے پتر دنیا تو ٹر گیا اپنے آپ حسین ایتا دفن چاہے رباب تیڑے کرو پوشی میری امان کے اگر اٹھا گن ویسا اگر مائے مرن تو پہلے مر سکتی ہے حسین اٹھ دیتے باندے خیام دے دروازے تے آئے نا اے صلاح کیا لو میں نے امام حالت کھیڑی ہے میری اصغر کو ہتھا دے چایا ہے مزدورہ لائن قطار بنا کے کھڑیاں ہوئی ہیں نا حسین ساڑھے ہتھا دے پتر نے سی کہنو میں نے امام پتر نہیں دیتا حسین بادشاہ پتر کو پینگے سمایا ہے اور جوتی اولاد آلے اور زمانے تو وکرہ پیار بہن دے پھر آمدہ ہوں دے جو سالہ دی آئیے جمیں جھگ دے پاسے پانی آدھا ہے انہیں پھر آدھے پینگے تو کپڑا ہٹا کے وہ انکار کے آدھیوں میں ڈاس گر پانی مطلب جماعتم جہد نہیں تو تے غربت ہے بین میں ڈاس گر پانی جوانی نصیب ہوئی رو کے آدھی بیٹھیو کہیں تیر مارائی بیٹا چوٹیاں والا کیا چولا تین ڈالا لے میرا دے پاس لے کے آدھی آل تاسائی تیری چوٹی بھینا کیا روس پیئے بسم اللہ بطول دیا دیا راضیوں نے بسم اللہ کرا رو کے آدیا کہیں تیر مارائی کہیں تیر مارائی چاچا بہن دے بیادی محبت دیکھ کے مزدورہ پتھرہ دے نال ماتم شروع کیتا ہے شبیر جلدی دے نال علی اصغر کو چاہ کے ایک نال آئین تلوار دے پاسے دے کیا دل میں کو اصغر دی خبر بنا دے آج قریب اصغر دی تلوار دے وچو آواز پیا دی
مدد کرن والا